ہاں۔ السلام علیکم جی۔ السلام۔ کی حال ہے جناب؟ بھائی جان، کیا حال ہے؟ کی ناں تہاڈا؟ میرا انار خان۔ اچھا، کشتی دوسرے بندے نے جتی ہے۔ جی، جی۔ تے ساہ تہانوں چڑھ گیا ہے۔ سر، مینوں ساہ نہیں چڑھدا۔ ہاں۔ میں کوئی چنگا پہلوان ہووے تاں اوہدے نال بھڑساں۔ اچھا۔ رستم پہلوان ہووے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، پنجاب دی شان۔ کیہڑا ضلع ہے؟ فتح پور۔ ضلع فتح پور؟ جی، جی۔ اچھا، تے کی ناں تہاڈا؟ میرا اصل ناں انار خان۔ انار۔ ٹانگ تے رستم۔ تے جیہڑا بندہ جتیا ہن کشتی؟ جی، جی۔ ایہہ تہاڈا شاگرد ہے؟ شاگرد ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ پاکستان دی شان، پنجاب دی آن، ایہہ ساڈے پہلوان زندہ باد، پاکستان زندہ باد۔ انار خان پہلوان زندہ باد۔ انار خان پہلوان زندہ باد۔ تے سانوں کشتی وکھاؤ کوئی ہور۔ انشاءاللہ، انشاءاللہ۔ آہ نویں کشتی جی، نویں کشتی۔ شاباش، شاباش۔ نویں کشتی جی، نویں پہلوان۔ کل 2 وجے چار ضلعیاں دا مقابلہ ہوسی، چار ضلعیاں دا۔ اچھی کشتی جی، اچھی کشتی۔ جھنگ، ڈی جی خان۔ تگڑے پہلوان۔ جیو میرے شیر جیو۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ماشاءاللہ، تگڑے پہلوان۔ میرا شیر آیا سکندر۔ اک لسا پہلوان ہے، اک موٹا پہلوان ہے۔ اک نوں تھوڑی خوراک دی کمی لگدی۔ دوبارہ۔ دوستو، لکی مروت آیا سی انار خان پٹھان، اوہدے بعد شربت خان پٹھان۔ تالیاں، شاباش، شاباش، تالیاں۔ بہت زبردست مقابلہ، بہت زبردست مقابلہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ شیر جیویں۔ دربار عالیہ سخی پیر عنایت شاہ، سالانہ تاریخی میلہ، درباری میلہ۔ جیو میرے شیر جیو۔ السلام علیکم جی۔ ہاں جی عمران بھائی۔ میں کرنا تہانوں فون، میں کرنا فون، میں فون کرنا تہانوں۔ اج اتھے کشتیاں ہو رہیاں نیں بندیاں دیاں۔ اسیں اندر اوہدی کوریج کر رہے ہاں، اندر 2 منٹ آ جاؤ۔ بہت اچھا مقابلہ، بہت اچھا۔ آپدے داء دی کوشش، لیکن کسے دا کوئی داء نہیں اجے لگ رہیا۔ لگ گیا داء، لگ گیا داء، لگ گیا داء، آ لگ گیا داء، لگ گیا داء، لگ گیا داء۔ لگ گیا داء۔ اگوں پچھے ہو جاؤ جی۔ لگ گیا داء جی، لگ گیا داء۔ ویکھو ہن کی بندا ہے۔ بہت ہی اچھی کشتی۔ شاباش بھائی، شاباش۔ 2 بجے کل، کل۔ بڑا سخت مقابلہ۔ 1:30 بجے شام تک جواب نہیں مکنے۔ راجہ، ایہہ چار ضلعیاں دا مقابلہ، چار ضلعیاں دا۔ چار ضلعیاں دا مقابلہ کل انشاءاللہ۔ ہاں جی پہلوان صاحب، کون جتے گا؟ ایہہ انشاءاللہ اللہ دے حکم نال اتلا کالا پہلوان جتے گا۔ کالا پہلوان جتے گا۔ جی۔ تھلے والے نوں تھوڑی خوراک دی کمی لگدی پئی۔ ہاں، اوہدے چ کوئی وٹامن گھٹ نیں جناب، خوراک دی کمی اوہدے چ۔ ہاں جی، خوراک دی کمی، ہڈیاں نکلیاں ہوئیاں نیں۔ ہاں، اونج ولایتی پھردے نیں اوہدے وی۔ اچھا، اونج اتلا منڈا تھوڑا تھندا ہے، تھندا۔ جی، جی، صحت مند۔ جی، صحت مند۔ ایہہ پنجاب دا تھلڑا جناب والا جیہڑا ہے، ادھروں دا اپنا جنوبی پنجاب دا۔ جنوبی پنجاب دا۔ اوہ اپر پنجاب دا اتے والا۔ کیہڑے ضلع دا؟ اوہ ضلع گجرات دا۔ ماشاءاللہ، گجراتی۔ ہاں، گجرات دا، ضلع گجرات دا۔ اچھا، لے گیا بھئی گجراتی دا۔ ہاں، ہاں، ضلع گجرات دا۔ لے گیا گجراتی بھئی۔ جی، ہاں۔ گجراتی، او گجراتی لے گیا بھئی، گجراتی لے گیا، گجراتی لے گیا۔ گجراتی لے گیا بھئی۔ گجرات دا پہلوان تے لیہ دا پہلوان۔ صحیح۔ چل باہر۔ گولی باہر، ناراض نہ ہو۔ ناظرین، دوبارہ مقابلہ شروع ہوئے گا، دوبارہ مقابلہ شروع ہوئے گا اوسے پوزیشن دے وچ، اوسے پوزیشن دے وچ۔ شاباش، شاباش۔ اوسے پوزیشن دے وچ دوبارہ مقابلہ۔ جیندے رہو میرے شیر۔ چل بھائی، پچھے کی تھوڑا لگ رہا، تسی لا لو۔ پہلی پوزیشن دے وچ مقابلہ شروع ہویا۔ موڈھے نہ مار بابا۔ شاباش، شاباش۔ زندگی دراز، عمراں دراز۔ آ جاؤ جی، آ جاؤ۔ بہہ ونجو، تساں بہہ جاؤ، بہہ جاؤ، تھلے بہہ جاؤ، تھلے بہہ جاؤ۔ فیر تھلے بہہ جاؤ۔ لو جی، بڑا سخت مقابلہ۔ کتھے وارث؟ اوئے نکا کتھے؟ اوہ ٹر پھر کے، ٹر پھر کے، ٹر پھر۔ بڑا سخت مقابلہ۔ سمیع اللہ کانجل بھائی، سمیع اللہ تے حسنین، ایہہ تہاڈا بندہ رلا ہویا اے۔ شاباش۔ بہت ہی سخت مقابلہ ہو گیا جی، بہت ہی سخت مقابلہ ہو گیا۔ عبدالرزاق بہت بڑا میلہ، نامور میلہ، ضلع لیہ دی پہچان میلہ۔ اور رزاق پہلوان دے ناں دی تاڑی لو، اور ضلع لیہ دا نام پیدا کرے نیں۔ جیو، میں اک بہت بڑے بڑے پہلواناں نال لڑائے۔ پنجاب دی شان، پاکستان دی آن، بڑے شاباش۔ بہت زبردست پہلوان۔ شاباش، شاباش۔ بہت ہی زبردست پہلوان۔ شاباش، شاباش۔ بہت ہی اچھا پہلوان نکل گیا جی۔ خون دی کشتی سی جی، خون دی۔ بہت نامور کشتی۔ کشتی فیصلہ۔ بہت ہی اچھا ایونٹ، بہت ہی اچھا ایونٹ۔ جیہڑا تگڑا پہلوان سی، گھرکیا کھلا اے۔ جیہڑا ماڑا پہلوان سی، اوہ جتیا کھلا اے۔ بہت ہی اچھا مقابلہ۔ آ جا، ادھر سائیڈ تے۔ واہ بھائی واہ۔ جیویں شکیل جیویں۔ جیندے رہو میرے شیر، جیندے رہو۔ اللہ پہلوان، عمراں دراز ہووی۔ پٹھاناں نے نام پیدا کیتا بھئی، پٹھان بہت ببر شیر پٹھان پہلوان۔ شابا پٹھان، شابا۔ آیا کریے پٹھان، سارا لڑدا کریے۔ خدا دی قسم ہے، بہت ببر۔ برابر کشتی۔ ہاں جی، برابر۔ برابر۔ بڑی اچھی، بڑی اچھی کشتی ہوئی جی، بڑی اچھی۔ بڑی ڈھیر لڑے نیں تے فیر جان والی چیز نوں اینا چر ہی ٹھیک ہوندا جی۔ بڑی گل اے جی۔ جی۔ ایہہ دوویں پہلوان جی برابر، منصف نے برابر قرار دتا اوہناں نوں جی۔ جی، جی، بالکل۔